وڈی ازمائش کی ہو سکتی ہے جس معاشرے تو اسی گزرنے آمیں ایتھے جناب والا بیٹی دے نکاح بیٹی دا رشتہ کرنا ہے ایتھے جناب والا رشتہ ویکھن والے ہوندے نے پہلا تے سو نقص کڈیا جاندا ہے پہلا تے سو عیب کڈیا جاندا ہے پہلا تے جناب والا سو نخرا کیتا جاندا ہے جے کتے گل بن جائے پھر لمبیاں لسٹاں لے کے آ جاندے نے ہمیں جہیز میں یہ بھی چاہیے ہمیں جہیز میں فلاں چاہیے لمبیاں لسٹاں بنا کے سامنے رکھیاں جاندیاں نے اور میں دیکھنا لوگ رشتے کٹ جوڑن ہوندے نے سودے بازیاں زیادہ کرن ہوندے نے کمی لوکاں دا کام ہوندا ہے بد نصیب لوکاں دا کام ہوندا ہے دھیان کرو نا محبت نال لڑا اور بیٹیاں والے ہو اے کو آسان تے نہیں ہوندا ایڈیاں ڈیاں نو پال کے جوان کر کے انہاں نو جناب والا پرائے گھراں چ ٹورنا کو آسان کام نہیں ہوندا اے ماں باپ جان دینے یا تیاں جان دیاں نے جڑیاں بابل دا بیڑا چھاڑ کے جاندیاں نے جڑیاں ماں دا آنچل چھوڑ خطاب واسطے تشریف فرمانے فضیلت الشیخ قاری القرآن حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب انہاں دے بیان تو پہلے ذرا اپنی بیداری دا ثبوت دو نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ ادھر دا ملہ نہیں بولیا شان مصطفیٰ مقام مصطفیٰ نعرہ تکبیر حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب بسم اللہ سامعین محترم اللہ پاک دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام المرسلین خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے دعا ہے اللہ پاک سبنا اس روحانی محفل اندر بیٹھنا منتظمین دا اہتمام کرنا محترم جناب قاری لقمان صاحب اور عزت معاو محترم جناب حاجی محمد طاہر صاحب دیگر رفقاء اللہ پاک سب دی محبت محنت کاوش اپنی بارگاہ اندر قبول کر کے ذریعہ نجات بنا دے قرآن پاک نے جس مقام نو میں تلاوت کیتا ہے
یہ اندر اللہ پاک نے سب تو پہلے اپنی توحید کا ذکر کیتا ہے۔ اور پھر دسیا کہ اسی جنوں چاہیے پیدا کرنے آن، جنوں چاہیے اسی بیٹے عطا کرنے آن، جنوں چاہیے اسی بیٹیاں عطا کرنے آن۔ اس معاشرے کے اندر نوجوان ہے، شادی ہوئی، خواہش مند ہے کہ مینوں اللہ پتر دے، مرضی مالک دی اللہ پاک نے بیٹی عطا کر دیتی۔ بیسیوں ایسے واقعات رب نے بیٹی دیتی ہے، اس بے ایمان اور لعین نے اس بیٹی نو مولود نو توڑے چپایا، رات دی طریقی چے اٹھایا تے جا کے کوڑے دے ڈھیر دے اتے سٹ کے آ گیا۔ اے آج دے دور دی گل کر رہا۔ ایک دور سی دور جاہلیت دا، اس دور اندر سکا باپ اپنی بیٹی نو اپنے ہاتھ نال قتل کردا سی، گڑا کھود کے اودے چے دفن کردا سی۔ اج دا ظالم باپ درندیاں تے جانوراں دے اگے جا کے سٹ کے آ جاتا ہے۔ کئی اس گل تو بھی ڈردے نے، انہیں جوان ہونا ہے تے سانوں انہوں حق دینا پینا ہے۔ اے بڑا اوکھا کام ہے۔ کئی اس گل تو بہناں نوں مارتے نے، دھیاں نوں مارتے نے۔ اج دا واقعہ ہے، بہن اپنے ویر دے گھر حق لین واسطے گئی ہے تے ویر نے او دے سر تے کھڑیا ہو کے اپنی گن نال فائر کیتا ہے، او دی کمر دے اندر تے موقع تے قتل کر چھڑیا ہے۔ اس طرح دے ظالم اور لعین قسم دے لوگ آج بھی موجود ہیں، مگر میں قربان جاواں مدینے والے کو۔ حضور پاک نے دسیا ہے کہ بیٹیاں زحمت نہیں ہوتیاں، بیٹیاں اللہ پاک دی، بولو تے صحیح نا، بیٹیاں اللہ پاک دی رحمت ہوتیاں نے۔ آئیے ذرا توجہ کیجئے، میں انشاءاللہ یہ دسنا ہے کہ بیٹیاں اور بیٹے کون دیندہ ہے، اور پھر جنہوں اللہ پاک بیٹی عطا کرے وہ پیار کرے تے رب انہوں انعام کی دیتا ہے۔ توجہ رکھنا ذرا، فرمایا لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا
وَيَهَبُ لِمَن يَشَاءُ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، اللہ پاک نے فرمایا زمین و آسمان دا مالک اللہ، زمین و آسمان دا خالق اللہ، جنوں چاہے او پیدا کر دے، جنوں چاہے او پتر عطا کر دے، جنوں چاہے او بیٹیاں عطا کر دے، جنوں چاہے بیٹے اور بیٹیاں دونوں عطا کر دے۔ اے اللہ پاک دی تقسیم ہے، اللہ پاک دی عطا ہے، اے میرے رحمان دیاں قدرتاں نے۔ جان دے ہو ویندے نہیں جے معاشرے دے اندر کئی ایسے گھرانے بھی ہیں جنہاں گھراں دے اندر کھان نو لبدا کوئی نہیں، پین نو لبدا کوئی نہیں، پہنن نو لبدا کوئی نہیں۔ اللہ پاک نے 10 دیاں پتر عطا کیتے نے، اور کتنے ایسے گھرانے نے جنہاں گھراں دے اندر دنیا جہان دی ہر نعمت موجود ہے، جنہاں گھراں دے اندر نوکر تے چاکر موجود نے۔ اللہ پاک نے دولتاں دا مالک بنایا ہے، اللہ پاک نے فیکٹریاں تے ملاں دا مالک بنایا ہے، اللہ پاک نے ہر نعمت نال نوازیا ہے، مگر رحمان دیاں قدرتاں میرے رحمان نے نہ کوئی پت دیتے تے نہ کوئی بیٹی عطا کیتی ہے۔ میرے مالک دیاں تقسیماں فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ او رحمان جنوں چاہے عطا کر دیتا ہے۔ میں انہاں خانداناں نال مخاطب ہونا چاہنا، انہاں فیملیاں نو پیغام دینا چاہنا جنہاں فیملیاں دے اندر جناب والا ایتے خاندان تانے مار دے، اپنی بہو نو تانے مار دے۔ اے بڑی نحوستاں والی ہے، اے بڑی جناب والا منوس عورت کیوں جی ایدے وال پتر نہیں ہوندے، ایدے وال تیاں ہی تیاں ہوندیاں نے، ایدے وال بیٹیاں ہی بیٹیاں ہوندیاں نے۔ اس گل تو طلاقاں دے دیندا ہے، اس گل تو جناب تکے مار کے کروں بار کر دیندا ہے۔ دسو ایسے خانداناں نو میرا پیغام ایسیاں فیملیاں نو قرآن آندا ہے، فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ تے اللہ پاک نے اختیار نے، جنوں چاہے او پتر دیندا ہے، جنوں چاہے او بیٹیاں دیندا ہے، جنوں چاہے او رلوی بارش پا دیندا ہے۔ ایدے اندر نہ کسے ڈاکٹر دا اختیار ہے، نہ کسے حکیم دا اختیار ہے، نہ کسے طبیب دا اختیار ہے، اور نہ کسے مرد دا اختیار ہے، نہ کسے عورت دا اختیار ہے۔ اے اللہ پاک دیاں دینا نے۔ کتے میں نو یاد آندے نے، میں اکثر گل سنایا کرنا، آج بھی میں تہاڈی نظر کرنی چاہنا۔ اللہ اکبر، گجراں والا تے کاموں کی اندر
مسجد ایک بہت بڑا اللہ دا ولی ہویا ہے حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ حضرت شاہ دی دنیا دوروں دوروں دیئے تے آکے دعا کران دیئے شاہ جی دعا کرو اللہ پاک نے پتر نہیں دیتا دعا کرو اللہ پاک نے بیٹیاں نہیں دیتیاں دعا کرو اللہ پاک نے اولاد نہیں دیتی دعا کرو میں بیمار ہو گیا دعا کرو میرا کاروبار چل رہے دنیا آکے دعا کران دیئے حضرت شاہ جی دعا کر دینے اللہ پاک لہران بیران کر دیندے حضرت شاہ جی جمعہ دا دن تے جمعہ بڑھا دینے پہ اے مرکزی مسجد ممبر تے بیٹھے دنیا جمع ہوئی ہے مسجد کھجا کھج بنی آئی ہے حضرت شاہ جی اس طرح جناب والا قرآن پاک کی اس آیت نو پڑھ دینے پہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور شاہ جی عید پڑھ دیاں اکھیاں ڈول پئیاں اکھاں وچوں آنسو نکل آئے تے آسماناں دی طرف نگاہاں اٹھائیاں نے فرماندے نے مولا تیریاں مرضیاں نے اللہ اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو انہوں پتر ہی پتر دیتے نے اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو انہوں تیاں دیتیاں نے اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو انہوں پتر بھی دیتے نے تیاں بھی عطا کی تیاں نے مولا ایک سید جنہوں نہ کوئی پت دیتا ہے تے نہ کوئی بیٹی عطا کی تیاں تیریاں مرضیاں نے اللہ سنیاں تیری اوہ چاہوے تے بڑے بڑے ولیاں نو محروم کر دیندہ ہے وہ چاہوے تے نبیاں نو محروم کر دیندہ ہے چاہوے تے بادشاہاں نو محروم کر دیندہ ہے وہ چاہوے تے بڑے بڑے جگیرداراں نو محروم کر دیندہ ہے وہ چاہوے تے بڑے بڑے جناب والا مالداراں نو محروم کر دیندہ ہے کیونکہ اللہ پاک دا فیصلہ ہے فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ دیاں مرضیاں اور دیاں دیوے پت دیوے اس دی رضا اور کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا اور دیاں پوتیاں رو موتین مولنے اے سارے اختیار ساڑھے اللہ کون نے اللہ پاک دے اختیارات نے اولاداں والے ہو اور بیٹیاں والے ہو اور بیٹیاں والے ہو کن لا کے اپنے دماغ تے دل حاضر کر کے آج دا پیغام در اپنے دل اندر رکھنا سنیو اور پتر اللہ پاک دی نعمت ہویا کر دینے اور بیٹیاں اللہ پاک دی رحمت ہویا کر دینے میں محبت نال کیا کرنا اور بیٹیاں میرا رحمان کسی آمنو نہیں دیا کردا اور جدے تے مان ہوئے اور جدے نال پیار ہوئے اور جدے تے اعتماد ہوئے جدے نال اللہ پاک نو الفت ہوئے اور میرا رحمان نو بیٹیاں عطا کر دے اور کانو نفرت کرنے نہ نمانیاں تو اور کانو جی چرانے نہ پھلا دیا کلیاں تو اور کانو متے تیوڑیاں پانے نہ پرونیاں تو اور کانو نہ نمانیاں تو اپنا جی چرانا پھرنا ہے
یہ بڑیاں پیار والیاں چیزاں نے، یہ بڑیاں اللہ پاک دی رحمت ہویا کر دیا نے۔ میں قربان جاواں میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور پاک نے فرمایا او دنیا والو کائنات دے لوگوں، فرمایا اللہ البلاد، فرمایا لوگوں بیٹیاں تو نفرت نہ کریا کرو اور بیٹیاں نو پسند کریا کرو اور بیٹیاں نال پیار کریا کرو اور بیٹیاں نو سینے نال لایا کرو اور بیٹیاں نال محبت کریا کرو اور بیٹیاں دے ناز اٹھایا کرو اور بیٹیاں تے اللہ پاک دی رحمت ہویا کر دیا نے۔ اللہ اکبر، انہاں نال ایویں پیار کر اور انہاں نال ایویں محبت کریا کر جویں میرے پیغمبر نے اپنی زہرا نال کیتا ہے، جویں میرے پیغمبر نے اپنی فاطمہ نال پیار کیتا ہے۔ میں قربان جاواں تے جان دے ہو اور جڑا تیاں نال پیار کردا ہے اللہ پاک اونوں کی انعام دیندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا، کان لایا تے ذرا غور کریا جی، حضور فرماندے نے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دتیاں نے، 3 تیاں عطا کیتیاں نے، فرمایا محبت کر دے، پیار کر دے، بیٹیاں دا حق دیندا ہے، تیاں دی تربیت کر دے، تیاں دا اچھے گھرانے چ نکاح کر دے، کدے متے بٹ نہیں پاندا۔ فرمایا اللہ پاک نو ایڈا چنگا لگدا ہے میرا رحمان اودے تے جہنم نو حرام کر دیندا ہے۔ اللہ پاک نو تتیاں ہواواں نہیں لگن دیندا، میرے رحمان نو اتنا پسند ہے۔ سنو ایک انعام ہو گیا اور دوسرا انعام سن لو ذرا، میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور پاک تشریف فرما نے، میرے پیغمبر دے دیوانے بیٹھے ہوئے نے، حضور پاک فرما دے نے فرمایا میرے دیوانے ہو، فرمایا جنو اللہ پاک نے 3 بیٹیاں دتیاں نے اور بیٹیاں نال پیار کر دے، وہ تیاں نال محبت کر دے، وہ بیٹیاں نال الفت کر دے، تیاں دا کر کے دکھا دے صبر کر جاندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے فرمایا اللہ پاک نو اتنا چنگا لگدا ہے میرا رحمان نو جنت دا حقدار بنا دیندا ہے، اللہ پاک نو جنت عطا کرے گا۔ تے میرے نبی دا کہ دیوانہ حضور دا پروانہ ملا پوریا سوڑ، حضور دا دیوانہ بولیا کہنے لگا حضور کیا جنو اللہ پاک نے 2 بیٹیاں دتیاں نے کیا میرا رحمان انہوں جنت دے گا؟ تے میرے نبی بولے فرمایا ہاں اللہ پاک انہوں جنت عطا کرے گا۔ ایک دیوانہ اینج ہولے ہولے ٹریا ہے حضور دے قدمہ تے آگئے تے آکے آتے حضور میں بھی کچھ پوچھنا ڈانا، فرمایا پوچھنا، کہنے لگا آقا کیا جنو اللہ پاک نے ایک بیٹی دیتی ہے کیا اللہ پاک انہوں بھی جنت دے گا؟ میرے نبی نالے مسکرا رہے نے تے نال فرماندے نے ہاں دیوانیا اللہ پاک انہوں ہی جنت دے گا۔ اور بیٹی ایک ہوئے بدلا جنت، بیٹیاں 2 بدلا جنت، بیٹیاں 3 بدلا جنت، بیٹیاں 5 بدلا جنت، بیٹیاں 7 بدلا جنت۔ اللہ پاک نے انہاں نال محبت دے بدلے جنت نو بنایا ہے۔ اللہ پاک نے جنت دا اعلان کیتا ہے۔ میں قربان جاواں توجہ رکھو محبت نال ذرا، میں تانوں اور ایک نبی پاک دا فرمان سناواں، تہاڈا ایمان اندازہ کراں ذرا۔ میرے پیغمبر
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور فرماتے نے فرمایا جنہوں اللہ پاک نے دو بیٹیاں دتیاں نے اور دو تیاں عطا کیتیاں نے فرمایا بیٹیاں نال محبت کر دے بیٹیاں نال پیار کر دے تیاں نو حق دے دے اور بیٹیاں دا کر کے کدے دکھ آ جائے تے صبر کر جاندا ہے اور صبر کر جاندا ہے اور بیٹیاں والے اور تیاں رب انہاں نو دیندا ہے جنہاں نال اللہ پاک نو پیار ہوے تے اللہ پاک تیاں دا کر کے کدے کدے آزما بھی لیندا ہے میرا رحمان امتحاناں چ بھی پا لیندا ہے اللہ آزمائشاں چ میں تے کہا کرنا اے نال بڑی آزمائش کی ہو سکتی ہے جس معاشرے تو سی گزرنے آئے ایتھے جناب والا بیٹی دے نکاح بیٹی دا رشتہ کرنا ہے ایتھے جناب والا رشتہ ویکھن والے ہوندے نے پہلا تے سو نقص کڈیا جاندا ہے پہلا تے سو عیب کڈیا جاندا ہے پہلا تے جناب والا سو نخرا کیتا جاندا ہے جے کتے گل بن جائے پھر لمبیاں لسٹاں لے کے آ جاندے نے ہمیں جہیز میں یہ بھی چاہیے ہمیں جہیز میں فلان چاہیے ہمیں گاڑی چاہیے ہمیں پلاٹ چاہیے ہمیں مکان چاہیے ہمیں فلان چاہیے اسی برات اندر انہیں جی لے کے آواں گے اللہ اکبر ایڈیاں لمبیاں لسٹاں بنا کے سامنے رکھیاں جاندیاں نے اور میں دیکھنا لوگ رشتے کٹ جوڑن آندے نے سوتے بازیاں زیادہ کرن آندے نے کمی لوکاں دا کام ہوندا ہے بد نصیب لوکاں دا کام ہوندا ہے دھیان کرو نا محبت نال نال اور جنے سیانے کہندے نے ایتھے جندے والا والے بزرگ بیٹھے نے اور سیانے کہندے نے اور جنے تی دے دتی پیچھے کی رہ جاندا ہے سب تو بڑی دولت ماں باپ واسطے بیٹیاں ہویا کردیاں نے اور جنے تی دے دتی پیچھے کی رہ جاندا ہے میں قربان جاواں ادھر میرے وال ویکھو ذرا محبت نال یہ تو بڑا امتحان کی ہو سکتا ہے ادھروں جناب والا برات آ گئی ہے نکاح دا موقع ہے نکاح پڑھ لیا گیا ہے ہن مٹھائیاں چلدیاں نے پیاں ہن مبارکاں چلدیاں نے پیاں ہن کھانے پہ چلدے نے ہر کسے دے چہرے تے مسکراہٹاں نظر آندیاں نے ہر کوئی ہسدا نظر آندا ہے مگر جان ہے اور جدی بیٹی دا نکاح ہے لوک لوک روندا ہے پیا مک مک روندا ہے پیا کیوں اج دے جگر دے ٹکڑے نے جدا ہو جانا ہے آج دے جگر دے ٹکڑے نے جناب والا جدا ہو جانا ہے آج دے جگر دے گوشے نے جدا ہو جانا ہے اور بیٹیاں والے ہو ایکو آسان تے نہیں ہوندا ایڈیاں ڈیاں نو پال کے جوان کر کے انہاں نو جناب والا پرائے گھراں چ ٹورنا کو آسان کام نہیں ہوندا اے ماں باپ جان دے نے یا تیاں جاندیاں نے جڑیاں بابل دا بیڑا چھڈ کے جاندیاں نے جڑیاں ماں دا آنچل چھوڑ کے جاندیاں نے جڑیاں ویراں دا بیڑا چھوڑ کے جاندیاں نے اللہ اکبر توجہ رکھنا محبت نال ذرا ادھروں جناب والا اور رخصتی دا وقت قریب رخصتی دا ویلا قریب ادھروں جناب اور باپ اپنی بیٹی نو الوداع کرن لگا اپنی بیٹی نو رخصت کرن لگا این بیٹی تے سر تے ہاتھ رکھے ہے رشتہ دار سارے جمانے ہر کوئی بندہ پیا لوگ کہندے نے یہ بڑا دیدار بندہ ہے یہ بڑا پہلوان بندہ ہے یہ بڑا چودھری بندہ ہے یہ بڑا مضبوط بندہ ہے انہوں کدے روندے نہیں ویکھیا ایدی اکھ وچ کدے اترو نہیں ویکھیا
اج بیٹی نو ٹورن لگیا ہے اینجو دے سر تے ہاتھ رکھے ہے تے بیٹی نو ٹورتا ہے پیا رہ نہ سکیا تے بیٹی نو سینے نہ لا لیا تے آئی نکل آگانے روئی جاندہ ہے پیا روئی جاندہ ہے پیا تے بیٹی نے آکھیا بابا آج کیوں روتے ہو بابا کیوں رونا ہے بابا آپ ہی تو کہا کرتے تھے میری بیٹی کی عزت سے ڈھولی رخصت ہو جائے میری بیٹی کی عزت سے ڈھولی رخصت ہو جائے بابا آج میں جا رہی ہوں بابا آج کیوں رونا ہے رو کے حال ہے کہ اندر بیٹی ہے میں جننے جو کہا میں تیرے پیچھے دولتہ پجوائیاں نے میں تیرے پیچھے دنیا دی دولت پجوائی ہے جننے جو کہا میں بڑا کچھ پیجیا ہے ہمت نہیں آ رہا پرتی ہے پتہ نہیں کی گل ہے آج تینوں ٹورن لگیا ماں ہمت ہار گیا ماں آج تینوں ٹورن لگیا حوصلے ہار گیا ماں اللہ اکبر سونے ہوئے بڑا اوکھا ویلا ہوندہ ہے اور ویریو اور پیڑا نہ لڑتا رہنا ہے پیڑا نو چڑکا مارتا رہنا ہے پیڑا نو ترانتا رہنا ہے بہنا رخصت ہو رہی ہے تے بہنا نے آکھیا میرے ویر نو بلاؤ میرا ویر نظر نہیں ہوندہ پیا میرے ویر نو بلانا ویر نو لپیا گئے ایک نکر کے لگ کے روتا ہے پیا کسی نے آکھا تیری بہنا الفدا ہو رہی ہے وہ تینوں بلا رہی ہے روندہ روندہ ترو چھپاندہ آیا ہے تے بہنا نے آکھا ویریا آج کیوں رونا ہے آج تے میں باپو دا بیڑا چھاڑ چلیا آج تے میں ماں دان چھاڑ چلیا آج تے میں تیرے لیے رستے صاف کر چلیا آج کیوں رونا ہے رو کے بہنا دے گلے لگئے تے آندہ نہیں بہنا لڑائیاں محبت دیا آج ٹور چلنیے تے میں لگ دے جویں ساری رون کئی نال لے چلیے ایویں لگتا ہے جویں گھر دیاں باہر نال لے چلیے اور رونق ہوتی ہیں بیٹیاں گھر کی باہر ہوتی ہیں بیٹیاں بابا کا مان ہوتی ہیں بیٹیاں ماں کا آنچل ہوتی ہیں بیٹیاں ماں باپ کا مان اور عزت ہوتی ہیں بیٹیاں اللہ اکبر توجہ کرنا محبت نال ذرا اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے برانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے برانیاں ہوندیاں نے نہ شکوا کرن تقدیراں دا بڑا ماننا نویراں دا بڑا ماننا نویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے برانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے برانیاں ہوندیاں نے ماں نال وفا کر دیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ہائے ماں باپ دی ہمت ماں باپ
باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جد ڈولی چڑھ جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ اکبر توجہ رکھنا محبت نال بیٹیاں ماں باپ دا مان ہوندیاں نے اور بیٹیاں نوں اپنے باپ تے بڑا جنابے والا ناز ہوندا ہے ماپیاں نوں اپنیاں بیٹیاں تے بڑا مان ہوندا ہے میں قربان جاواں توجہ رکھو محبت نال نلا میرے پیغمبر دور نکل گئی میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ دو بیٹیاں اللہ پاک نے دتیاں نے محبت کردا ہے پیار کردا ہے اللہ پاک نوں ایڈا چنگا لگدا ہے بیٹیاں نوں حق دین والا اور بیٹیاں نوں حق دین والا بیٹیاں والیو اینا جملے تے غور کریا جے نہیں آکھنا اساں نکاح کیتا ہے بیٹی نوں بیاہ دتا ہے جہیز دے دتا ہے اساں فلاں دے دتا ہے اساں فلاں دے دتا ہے اور نہیں بیٹی نوں جہیز دے سکنا تے دے نہیں دے سکدا تے نہ دے تیری اپنی ہمت ہے مگر اپنی بیٹی دا حق نہ رکھی اپنی بہنوں دا حق نہ رکھی اللہ اکبر جڑا بیٹیاں دے حق دیندا ہے محبت کردا ہے اللہ پاک نوں ایڈا چنگا لگدا ہے میرا رحمان اس بندے نوں کل قیامت والے دن جنت عطا کرے گا جنت دا داخلہ دے گا ادھر میرے ول ویکھیا جی صرف جنت ہی نہیں بلکہ میرے پیغمبر نے فرمایا ہے فرمایا اللہ نوں جنت بھی دے گا اور جنت اندر میں محمد دا گواڑ دے ساتھ بھی عطا کرے گا ہولی کہو سبحان اللہ ویکھیا جے باہر نہ آواز ٹر جا ہولی کہو سبحان اللہ رب انہوں جنت بھی دے گا تے جنت چے مدینے والے دا ہائے جنہوں حضور دا ساتھ لب جا ہوئے جنت ہوئے جنت جنت چے مدینے والے دا ساتھ مل جائے او دی قسمت نو سلام ہے رب دے گا انہوں جڑا اپنیاں تیاں نال پیار کردا ہے ادھر میرے وال ویکھنا حضور فرماندے نے اللہ پاک نو ایڈا چنگا لگدا ہے ایڈا چنگا لگدا ہے ایڈا چنگا لگدا ہے رب انہوں جنت بھی دے گا جنت چے گوانڈ بھی دے گا حضور فرماندے نے بندہ جنت چے انج میرے نال ہوئے گا جویں اللہ نے دو انگلاں اکٹھیاں بنائیاں جنہاں نوں رب نے تیاں دتیاں نے اپنی قسمت تے رشک کرو اللہ پاک دا شکر ادا کرو اور پتر نعمت نے تے بیٹیاں ذخیرہ آخرت نے کیوں نہیں وقار صاحب اللہ بیٹیاں ذخیرہ آخرت نے حضور نے فرمایا قیامت والے دن ماں باپ جہنم دے درمیان بیٹیاں ڈھال بن جان گیاں دیوار بن جان گیاں اللہ اللہ اکبر غور کرنا محبت نال نرا توجہ کرنا بیٹیاں نال پیار کرنا محبت کرنی ہے سن لو کن لا کے نرا جڑا بیٹیاں نال پیار کردا ہے اللہ پاک او دے تے رحمت کردا ہے نمبر 2 جڑا بیٹیاں نال پیار کردا ہے اللہ پاک او دے تے جہنم دی اگ نو حرام کردا ہے نمبر 3 جڑا بیٹیاں نال پیار کردا
ہے اللہ پاک انہوں جنت دے دائیں جنت چے مدینے والے دا کمان دیندا ہے پیار کرنا ہے کیویں کرنا ہے جویں میرے پیغمبر نے زہرا نال کیتا ہے کیویں کر کے کیتا ہے حضرت جناب ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک اپنی زہرا نال ایویں پیار کردے نے حضور اپنے جناب والا گھر دے اندر ہونا تے زہرا نے ملن واسطے آ جانا تے میرے نبی نے بیٹھے ہونا سیدہ فاطمہ نے آنا میرے پیغمبر نے اپنی جگہ تو اٹھ جانا حضور نے بازو لہرا لینے تے آپ نے فرمانا مرحبا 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 میری نور نظر آ گئی ہے میری فاطمہ آ گئی ہے میری زہرا آ گئی ہے میرے جگر دا ٹکڑا آ گیا حضور پاک نے متھے تو بوسا لینا سینے نال لانا زہرا نے بیٹھ لگنا حضور نے آکھنا فاطمہ نہ ٹھہر جا حضور نے موٹے تو کملی لا کے بچھانی دے آپ نے آکھنا فاطمہ ایتے بیٹھا میرے نبی نے بیٹیاں نال پیار کیتا ہے این اپنی زہرا نال محبت کیتیاں نے توجہ کرو محبت نظرا جدا نام فاطمہ حسنین دیو مائے منو لگدا تسی تھک گئے ہو بس ہوئی کہو سبحان اللہ مینوں پتہ لگ گیا تسی تھک گئے ہو میں گل مکاؤن لگا توجہ کرو محبت نال جڑا نوکر بیٹھا نا اہل بیت دا حسن حسین دا تے نبی پاک دا سجی باں چوک کے کہے سبحان اللہ سارے نہ آکھیا جے ادھر ادھر دھیان رکھیا جے ذرا جدا نام فاطمہ حسنین دیو مائے جدا بار والے ہو اندر والے ہو سجے والے ہو کھبے والے ہو جدا نام فاطمہ حسنین دیو مائے رحمت دیو چھائے حسنین دیو مائے جدا نام فاطمہ حسنین دیو مائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دلوں کو خود جان ہے محمد محمد جیڑی جائیں حسنین دیو مائے جدا نام فاطمہ حسنین دیو مائے جدا نام فاطمہ حسنین دیو مائے ہر ایک نشان پھڑ آئے زہرا دا پاک پلہ بڑدا نشی جو ہے انہا عورتاں دی واللہ جو امیر کاروائیں حسنین دیو مائے اللہ اکبر توجہ کرو محمد نلام میں تو فرمیشہ پوریاں کرام تے گل میں مقاماں دھیان کرے آنے نرام اللہ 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 نالک علی مولا دا تے دن میرا ٹھار جاند تو آڈا بھی ٹھار دا کہ کوئی نہ جدہ ٹھار دا ہے کبے سبحان اللہ
پتہ لگے بار حضور دے تے صحابہ دے نوکر بیٹھے نے اچھی کہو سبحان اللہ نالک علی مولا دا تے دل میرا ٹھار جاندے تے دل ساڈا ٹھار جاندے تے دل میرا ٹھار جاندے نالک علی مولا دا تے دل میرا ٹھار جاندے اونوں مومنا دا میں پیر آکھاں سچیا قدمت نیدہ ویر آکھاں سچیا قدمت نیدہ ویر آکھاں جیڑا کافرن تڑ پاندے تے دل ساڈا ٹھار جاندے تے دل میرا ٹھار جاندے جا پوچھیو سی تلوار کولو ہے درد کی دیوار کولو ہے درد ہے درد ہے درد ہے درد ہے درد کی دیوار کولو مر اب کافر مر جاندے جے دل میرا ٹھار جاندے اگلی گل تے میرا سلام ہے تڑپنا محبت نندرا ایک دفعہ اڈوانس کہو سبحان اللہ اور شیر بن کے کہو سبحان اللہ اور رب دے شیر دی گل ہوندی ہے بھی لقمان صاحب دی فرمائش سی اچھی کہو سبحان اللہ ایک کری پھر کہو سبحان اللہ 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 کدھر چلے ہو لقمان صاحب اللہ اکبر ادھر میرے وال نالک علی مولا دا تے دل میرا ٹھار جاندے تے دل ساڈا ٹھار جاندے تے دل میرا ٹھار جاندے ادھر میرے وال تو نظیر اجدا مزاج بنا تو طاہر اجدا مزاج بنا ہے ترنو سر دا تاج بنا ہے ترنو سر دا تاج بنا منکر سڑ بل جاندے تے دل ساڈا ٹھار جاندے اللہ کو دعا ہے اللہ جو بیان کیتا عمل دی توفیق عطا کرے اور حاجی صاحب دی ایک فرمائش میں نے یاد آ گئی وہ بھی میں سنا دوں لیاؤ چھیتی روٹی لیاؤ کال کر لو اللہ پاک تو انہوں مکہ مدینہ دی روٹی نصیب فرمائے دل نہیں جے کردہ اچھی آمین آکھو کہو سبحان اللہ دو جملے سنو ذرا محبت نال مدینے دی رات ہوندی بھوک لگی جے کوئی نہ بھی لگی ہوئے تو روٹی تے سا پھر بھی کھانی ہے میں تے بھائی کھانی ہے تساں بھی کھانی ہے نا انشاءاللہ کہو انشاءاللہ کہو پھر سبحان اللہ مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا خود امام ہوندے
آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے غلاماری سبحان اللہ دیو اب باہر والے کیوں نہیں بولتے باہر تیری گرمی بھی کو نہیں اچھی کہو سبحان اللہ آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی صبح دی نماز ہوندی صبح دی نماز ہوندی صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی اندر پھڑی اے جماعت ہوندی مدینے دی رات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی رات ہوندی اللہ سب نو مکہ بھی وکھائے تے مدینہ بھی وکھائے ساڈے پیارے محب العلماء حاجی طاہر صاحب اللہ پاک انہاں نو اسے سال حج تے بلائے اچھی آمین آکھو تے نال سانو ساریاں نو بھی بلا لوے رب دے خزانے اچ کیڑا کو کمی اللہ ساریاں نو بھی بلا لوے میں جڑی گل بیان کیتی ہے نا او ذرا تواڈے ذہن اچ خاکہ تے خلاصہ رکھ دیاں اولاداں کون عطا کردا ہے بولو کون پتر کون دیندا ہے بیٹیاں کون دیندا ہے اے اللہ پاک دیندا ہے تے پتر اللہ پاک دی نعمت اور بیٹیاں اللہ پاک دی رحمت ہوندیاں نے تے جیڑا بیٹیاں نال پیار کردا ہے پہلا انعام اللہ دنیا آخرت چ او دے تے رحمتاں دی بارش برسا دیندا ہے نمبر 2 جیڑا بیٹیاں نال پیار کردا ہے اللہ پاک او دے تے جہنم دی اگ نو حرام کر دیندا ہے نمبر 3 جیڑا بیٹیاں نال پیار کردا ہے اللہ پاک اونوں جنت دا حقدار بنا دیندا ہے نمبر 4 اللہ پاک انہوں جنت بھی دیندا ہے تے جنت تے اپنے محبوب دا ساتھ بھی عطا کر دیندا ہے جڑا تیاں نال پیار کردا ہے اے 4 باتاں یاد رکھنا اللہ پاک سانو عمل دی توفیق دے بیٹیاں نال محبت کرنا اگر کتے تیاں دا کر کے دکھ آ جائے امتحان آزمائش آ جائے حضور دیاں دسیاں انہاں باتاں تے انعاماں نو یاد کر کے صبر تو کر جائیں تیرے تے رحمتاں دا می اللہ پا دے گا اللہ عمل دی توفیق دے آج دی حاضری رب قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین کھانا آ گیا تے بس کھانا جنی دیر مسیتے آنا تے پراتاں چ آنا انی دیر 5 منٹ مزمل مدنی کولوں کوئی گل سن لینے کھانے دا پھر اہتمام کرنا پیندا ورنہ نا میری آواز آن ڈئی سارے ایک جگہ تے نا پروگرام شیخ صاحب چل گئے اہیں تے ایک بندہ انہوں نے پروگرام دے آخر تے نا 27ویں رات نو مٹھیائی ونڈی تے وہ بندہ ایک وچوں کہندا کیڑے ویلے دا سانو بٹھایا ذکر کڑائی جاندے ہی ذکر کڑائی جاندے آخر تے ایک لڈو پھڑا تا تو لڈو نہیں انشاءاللہ چاول کھاواں گے آپاں لو مزمل مدنی کولو ذرا دو کوئی آپاں نعتاں سن لیے پیراں تو یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے اللہ تیرے بندیاں گناہگار سیاکار اللہ سانو سارے نو اپنی رحمت دے نال معاف فرما۔ اللہ سانو مسجد دے آداب دا خیال کرن دی توفیق عطا فرما۔ اللہ جو احباب مساجد دے اندر مدارس دے اندر محلیاں دے اندر اللہ اچھیاں آوازاں کاڑ کے اللہ لوگاں نو پریشان کر دے، اللہ انہاں نو ہدایت عطا فرما۔ الہ العالمین سانو قرآن و حدیث تے عمل کرن دی توفیق عطا فرما۔ اللہ جدا یہ پروگرام بنانا سجانا چلانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ اللہ ساڑھے سارے دی نجات دا سبب بنا۔ اللہ میرے بڑے ہی پیارے دوست مولانا زید رفیق سنگھیڑا صاحب انہاں دا آنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ اللہ انہاں نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ اللہ قاری آصف نذیر محمدی صاحب دا آنا اللہ خیر و برکت والا بنا۔ اللہ ساڈا کٹھیاں بیٹھنا اللہ قرآن و حدیث دیاں باتاں سننا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ الہ العالمین ایک خصوصی تیرے کولو دعا کرنی اللہ جتنے بھی بیمار نے اللہ بیمارانو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ کوئی شوگر دا مریض ہے، کوئی بلڈ پریشر دا مریض ہے، اللہ کوئی کینسر دا مریض ہے، اللہ تیری طرفوں بیماریاں دیاں اللہ گولیاں ٹیکیاں تو بغیر بھی تو شفاواں دین والا ہے، اللہ اپنی رحمت دے نال شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ میری مجلس دے اندر سامعین و سامعات دے اندر اللہ کوئی دکھی ہے تے اللہ دکھ دور فرما۔ اللہ پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما۔ اللہ دلان اندر جو آساں امیداں نے اللہ پوریاں فرما۔ اللہ جنہ کول اولاد نہیں اللہ تیرے کول اولاد منگ دے، اللہ نیک سالے اولاد عطا فرما۔ اللہ تیاں دیتیاں ہی اللہ پوت عطا فرما۔ اللہ پوت دیتے ہی نیک تیاں بھی عطا فرما۔ اللہ رلویاں بارشاں پائیاں ہی اللہ امی ابو دا فرما بردار بڑھا۔ اللہ اس محفل دے اندر میرا ویر بھی ہے اللہ نیک سالے اولاد عطا فرما۔ اللہ نورینہ اولاد عطا فرما۔ اللہ جو ساڑھے عزیز و اقربا رشتہ دار محلے دار پنڈ شہر والے اللہ اس دنیا فانی تو چلے گئے اللہ اپنی رحمت دے نال معاف فرما۔ اللہ رزق حلال کمان دی کھان دی کھلان دی اللہ سانو توفیق عطا فرما۔ اللہ اس مسجد نو اللہ قیامت تک آباد فرما۔ اللہ حاسدین دے حسد کولو محفوظ فرما۔ اللہ شریر لوگاں دے شر کولو محفوظ فرما۔ اللہ انو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلا آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین یا رب العالمین۔